بھارت اک کنسرنڈ سٹیک ہولڈر ہیگا اے، گیم چینجر نہیں۔ بھارت دی ایہہ ساری سفارتکاری زیادہ تر ری ایکٹو اے۔ جیہڑی بھارت ایہہ اپنی ناکام سفارتکاری دی کوشش کردا پیا اور اوہدی خواہش ظاہر کردا پیا، ایہدے وچ کدی کامیاب نہیں ہوئے گا، کیونکہ جھوٹیاں خبراں، جھوٹے بیانیے توں فرصت ملے تاں تسی کسے درمیان ثالثی دا کردار ادا کر سکو۔ بھارت جیہڑا اے نا، اوہ اس وقت سمجھ لو کہ دو کشتیاں وچ سوار اے۔ اک کشتی اسرائیل اور مغربی بلاک دی ہیگی اے، تاں دوجی کشتی ہیگی اے خلیجی دنیا اور ایران دی۔ اور تاریخ گواہ اے کہ جو ملک دو دو کشتیاں چ سوار ہوندے اے، اوہ وچ وچالے آ کے ڈب جاندے اے۔ تہانوں یاد اے نا، میں تہانوں کہیا سی کہ مودی جیہڑا ہیگا، اوہ اسرائیل دے اگے پٹھا لما پیا ہویا اے، دفاعی معاہدے چلدے پئے اے، انٹیلیجنس تعاون چلدا پیا اے، سارا کجھ چلدا پیا اے۔ پر مینوں ایران دی سمجھ نہیں آ رہی کہ ایران نے آبنائے ہرمز دے وچوں ایہدے جہاز نوں لنگھن کیوں دتا اے؟ ایہہ میرا ایران دے وچ سوال اے کہ آخر ایران اوہنوں دوست ملکاں وچ کیوں شامل کردا پیا اے، جدکہ ایہہ اوہو جیہا دوست اے جیہڑا تھلوں جڑھاں وڈھن لگ پیندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ میرا فیورٹ ٹاپک انڈیا the class لینا، اوہی لینے آں اس ولاگ دے وچ۔ شروع کرو جناب ولاگ۔ اچھا، ویسے تسی سوچدے پئے ہووگے کہ بھئی ایہہ پتہ نہیں اج باہر ولاگ کیوں ریکارڈ ہو رہیا اے، کیونکہ ساڈے ورگے جیہڑے مزدور لوک ہوندے آ، ایہناں نوں کدی کدی موقع ملدا اے آہ تازہ ہوا جیہڑا نا اوہ کھان دا۔ سو اج جیہڑا کیمرہ مین دا موڈ وی چنگا سی اس موسم دے کرکے، اور تھوڑا بہت میرا وی چنگا سی۔ میرا موڈ ویسے کدی وی چنگا ہوندا اے ویسے، ٹھیک اے۔ سو دیکھن آلیو، جنے وی میرے سبسکرائبرز ہیگے نیں اس چینل دے، تے موسم جیہڑا نا بڑا خوشگوار اے، لیکن ولاگ جیہڑا اے نا اوہ بڑا کرارا اے، کرسپی جیہا اے، ٹھیک اے۔ سو ہی شروع کردے آں ولاگ آپاں۔ موسم جیہڑی صورتحال آ، تسی نالو نال ولاگ دے وچ دیکھ سکدے آ۔ اچھا، ایہہ بڑی تازہ ترین صورتحال اے اور سدھا دو ٹوک انداز ہی اے، کیونکہ اصل کہانی جیہڑی اوہی اے جو کہ اس ٹائم جو کہ گراؤنڈ ریئلٹی ہوندی اے نا، اوہنوں ہی ہر دنیا دیکھدی اے، نہ کہ اس چیز نوں جو کہ اک بیانیہ بنایا جاندا اے یا گھڑیا جاندا اے۔ انڈیا اس ویلے جیہڑا نا اوہ تیزی نال خلیجی ممالک دے نال رابطے کردا پھردا اے، فون کردا پھردا اے خلیجی ممالک نوں کہ ہیلو، ہم بھی ہیں راہوں میں پڑے، مہربانی کرو ہمارے پہ بھی، ٹھیک ہے۔ خاص کر کے سعودی عریبیہ اور یو اے ای اور قطر دے نال بڑے ہائی لیول دیاں کالاں چلدیاں پئیاں نیں ایہہ بھارت دیاں۔ سفارتی ملاقاتاں اور بیک چینل انگیجمنٹ وی جاری ہیگی اے۔ وجہ؟ تسی میرے کولوں کیوں پچھدے پئے آ؟ وجہ بالکل صاف اے۔ مشرق وسطیٰ دے وچ ودھدی ہوئی کشیدگی نے بھارت نوں پریشان کر دتا اے، کیونکہ اوہدی معیشت دا تاں بیڑا غرق پہلے وی ہیگا اے، تے اوہدی معیشت دا جیہڑا نا بہت وڈا انحصار جیہڑا اے، اوہ اسی خطے دے وچ وی ہیگا اے، جو کہ ہیگا اے ایران، ٹھیک اے، اور ایہناں دی ٹریڈ وی ہیگی اوہناں دے نال۔ لیکن ایتھے اصل تضاد شروع ہوندا اے۔ اک پاسے بھارت خلیجی ممالک نوں ایہہ باور کران دی کوشش کردا پیا اے کہ جی اسی تاں نیوٹرل آں، امن چاہنے آں، ٹھیک اے، اور اسی ثالثی کر سکدے آں۔ دوسرے پاسے اوہدے سب توں زیادہ مضبوط اور اسٹریٹجک تعلقات کیہدے نال نیں؟ اسرائیل دے نال۔ تہانوں یاد اے نا، میں تہانوں کہیا سی کہ مودی جیہڑا ہیگا، اوہ اسرائیل دے اگے پٹھا لما پیا ہویا اے، سدھا نہیں، پٹھا لما پیا ہویا اے۔ دفاعی معاہدے چلدے پئے اے، انٹیلیجنس تعاون چلدا پیا اے، سارا کجھ چلدا پیا اے۔ ایہہ سارا کجھ کسے توں چھپ نہیں سکدا۔ سوال تاں فیر ایہہ وی اے کہ جو ملک اک فریق دے نال اینا گہرا جڑیا ہویا اے اور دوجے فریق واسطے اوہ قابل اعتماد ثالث کداں بن سکدا اے؟ کوئی بندہ تہاڈے تے یقین کداں کر سکدا اے؟ اور خاص کر کے ایران کداں یقین کر سکدا اے؟ اور مینوں ایران دی سمجھ نہیں آ رہی کہ ایران نے آبنائے ہرمز دے وچوں ایہدے جہاز نوں لنگھن کیوں دتا اے بھارت دے؟ خیر، ایہہ میرا ایران دے وچ سوال اے کہ آخر ایران اوہنوں دوست ملکاں وچ کیوں شامل کردا پیا اے، جدکہ ایہہ اوہو جیہا دوست اے جیہڑا تھلوں جڑھاں وڈھن لگ پیندا اے۔ اچھا، بھارت اس وقت دراصل اک ڈیمیج کنٹرول ڈپلومیسی جیہڑی ہوندی اے نا، اوہ کردا پیا، نہ کہ جیہڑی حقیقی ثالثی ہوندی اے اوہ۔ اچھا، ایہنوں ڈر کی اے؟ ایہنوں ڈر اے کہ اگر ایران اور اسرائیل دے درمیان کشیدگی ودھ گئی تاں ایران توں جیہڑے اوہدے توانائی دے مفادات نیں، اوہ کافی متاثر ہو جان گے۔ اور خلیجی ممالک دے وچ جیہڑے ہیگے نیں لکھاں بھارتی ورکرز، اوہ وی خطرے دے وچ آ سکدے آ۔ اسی واسطے اوہ ساریاں نوں جیہڑا نا اوہ خوش رکھن دی کوشش کردا پیا، اک ناکام کوشش کردا پیا۔ پیلاں پاندا پیا اے اور گھنگرو پا کے جیہڑا نا بھارت نچدا پیا اے، ٹھیک اے۔ امریکہ نوں وی اور اسرائیل نوں وی خوش کردا پیا اے اور خلیجی ممالک نوں وی خوش کردا پیا اے۔ کنا گندا اے نا ایہدا، کنیاں نال چکر چلدا پیا کہ جی میں سفارتکاری دے ذریعے جیہڑا اے نا اوہ ساریاں نوں خوش رکھاں گا۔ ٹھیک اے، میں کوئی غلط گل نہیں کیتی، ویسے میں سفارتکاری دی گل کیتی۔ دلچسپ گل ایتھے ایہہ وی اے کہ بھارت ہن اوہی جیہڑی لائن ہے نا، اوہ لین دی کوشش کردا پیا ہے، جو کہ عرصے توں پاکستان دی خارجی پالیسی دا حصہ وی رہی ہے، یعنی بیلنسڈ اپروچ کرنا۔ ایہنوں کہندے آ کاپی کرنا۔ اور دلچسپ گل ایہہ ہے کہ بھارت صرف اور صرف پاکستان نوں کاپی کرن دی کوشش کردا پیا ہے، اور اس دفعہ کاپی ہوندی پئی ہے پاکستان دی خارجہ پالیسی، یعنی بیلنسڈ اپروچ رکھنا، سب دے نال تعلقات اور خود دا جیہڑا نا اک اپنے آپ نوں اک ممکنہ پل دے طور دے اتے پیش کرنا اور سارے دوست ممالک دے نال روابط وی رکھنا اور اپنے مفادات نوں وی عزیز رکھنا، ٹھیک ہے۔ لیکن فرق ایتھے صرف ایہہ ہے کہ پاکستان دے کول اس بیانیے دی اک تاریخ ہیگی ہے، اک کریڈیبلٹی ہیگی ہے، جد کہ بھارت واسطے اک نویں اور کسے حد تک اک مصنوعی پوزیشن ہوئے گی، جو کہ لگدی وی پئی ہے۔ ایہہ بیسکلی پاکستان دی کاپی کرن دی کوشش کردا ہے، دفاعی لحاظ نال وی، سیاسی لحاظ نال وی، اور ہن سفارتی لحاظ نال وی۔ سفارتی وفود بھیجدا پیا۔ واہ! ایہہ تاثر دین واسطے ایہہ کوشش کیتی جا رہی ہے کہ کشیدگی گھٹ کرائی جاوے اور ایہدے وچ بھارت اپنا کردار ادا کرے۔ لیکن زمینی حقیقت ایہہ ہے کہ نہ تاں ایہہ ایران ایہنوں ثالث مندا ہے اور نہ ہی کوئی وڈا فریق جیہڑا ہے نا، ایہنوں کوئی دیکھدا پیا اس پوزیشن دے وچ۔ اچھا، بھارت پتہ کی ہے؟ بھارت اک کنسرنڈ سٹیک ہولڈر ہیگا ہے، گیم چینجر نہیں۔ ایتھے اک ہور اہم نکتہ ایہہ وی ہے کہ بھارت دی ایہہ ساری سفارتکاری زیادہ تر ری ایکٹو ہے، یعنی حالات خراب ہوئے تاں اوہ میدان چ آئے گا۔ ایہدے برعکس پاکستان دی جیہڑی سفارتکاری ہے، اوہ ایہدے برعکس ہے۔ پاکستان مسلسل رابطیاں وچ رہندا ہے، خاموشی نال بیک چینل ڈپلومیسی کردا ہے اور جدوں ضرورت پیندی ہے تاں اوہدا کردار وی سامنے آندا ہے۔ ایہی اوہ فرق ہے جو کہ اک حقیقی سفارتکار اور اک خواہشمند سفارتکار دے درمیان ہوندا ہے۔ جیہڑی بھارت ایہہ اپنی ناکام سفارتکاری دی کوشش کردا پیا اور اوہدی خواہش ظاہر کردا پیا ہے، ایہدے وچ کدی کامیاب نہیں ہوئے گا، کیونکہ جھوٹیاں خبراں، جھوٹے بیانیاں توں فرصت ملے تاں تسی کسے درمیان ثالثی دا کردار ادا کر سکو۔ اچھا، اصل وچ بھارت جیہڑا ہے نا، اوہ اس وقت سمجھ لو کہ دو کشتیاں وچ سوار ہے۔ اک کشتی اسرائیل اور مغربی بلاک دی ہیگی ہے، تاں دوجی کشتی ہیگی ہے خلیجی دنیا اور ایران دی۔ اور تاریخ گواہ ہے کہ جو ملک دو دو کشتیاں چ سوار ہوندے ہے، اوہ وچ وچالے آ کے ڈب جاندے ہے۔ اور بھارت نے ڈبنا ہے۔ نہ صرف ڈبدے ہے، بلکہ منظرنامے توں ہی غائب ہو جاندے ہے۔ اوہناں دی ساکھ جیہڑی ہے نا، اوہ نہ صرف کمزور ہوندی ہے، بلکہ ساکھ ہی دفن ہو جاندی ہے۔ تاں گل بڑی سدھی جیہی ہے ویسے۔ میں ایویں خواہ مخواہ چ اس بھارت دی سفارتکاری دے اتے ایڈا لما ولاگ کر دتا ہے۔ گل بڑی سدھی جیہی ہے۔ بھارت عالمی سفارتکار بنن دی کوشش تاں ضرور کردا پیا ہے، خلیجی ممالک دے نال رابطے وی ودھاندا پیا ہے، لیکن ایہدی پالیسی دے وچ بہت وڈا تضاد ہے۔ اک پاسے اسرائیل دے نال کھڑوتا ہے اور دوجے پاسے مسلم دنیا نال۔ واہ، ایہہ کداں مطمئن کر سکدا ہے؟ اور ایہی چیز ایہدی سب توں وڈی کمزوری ہے۔ ایہدے مقابلے دے وچ، جو کہ میں پہلے وی ولاگ کیتا ہے کہ پاکستان کم از کم اک واضح اور متوازن موقف دے نال کھڑا ہے، اور ایہی چیز جیہڑی ہے، پاکستان نوں ہر دور دے وچ جیہڑا نا اوہ اگے رکھدی ہے۔ آخر دے وچ ایہہ کہنا میرے خیال چ بالکل غلط نہیں ہوئے گا کہ بھارت اس وقت جیہڑا نا اوہ سفارتکاری دا کھیڈ کھیڈدا پیا، جد کہ پاکستان جیہڑا نا اوہ سفارتکاری کردا پیا۔ میرے خیال چ ایہہ اک جملہ ہی پورے ولاگ واسطے کافی ہے۔ سفارتکاری دا کھیڈ اور سفارتکاری کرنا، ایہہ دونوں فرق تہاڈے سامنے واضح نیں۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔